میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس الحمدللہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا البتہ تحقیق راضی ہو گئے اللہ پاک ایمان والیاں تے اذ یبایعونک تحت الشجرۃ
جس وقت او بیعت کر رہے سن تواڈی نیچے درخت دے فعلم ما فی قلوبہم پس جان لیا جو کچھ انہاں دے دلاں وچ سی فانزل السکینۃ علیہم پس اتاریا چین انہاں تے وَأَصَابَهُمْ فَتْحٌ قَرِيبًا اور پہنچائی انہاں نوں فتح نزدیک دی سامعین محترم اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تہاڈی پنجابی زبان دے اندر تہاڈے گوش گزار کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26 سپارہ سپارے دا رکوع 11واں سورت دا نام سورہ فتح سورت دا رکوع 3 اللہ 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 والو میں اس وقت دی نزاکت اور سفر دی تھکاوٹ تے اپنی صحت دی نقاہت دے پیش نظر کسے تمہید تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا قبل اس دے کہ میں اس مقام ذی شان دے تحت کچھ معروضات اور گزارشات تواڈی خدمت دے اندر پیش کراں اے ضروری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تلک توانو خدا تعالی دے اس پاکیزہ اور مقدس گھر دے اندر تشریف رکھن دی توفیق نصیب ہوئے تب تلک پوری تمانیت نہ مکمل سکون نہ کامل انہماک نال اور مکمل استغراق نال آج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو تے جناب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے یاراں آپ دے وفاداراں اور مصطفیٰ علیہ السلام دے جان ساراں دی شان سنو اللہ میری حاضری
اور تساں تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز۔ میں یہ دیکھ رہا کہ جگہ تنگ ہے اور کتاب و سنت دے پروانے پریشان نے بیٹھن تو اور صحیح طرح سنن اور دیکھن تو یہ دے باوجود میں بڑے ادب و احترام نال پھر یہ اپیل کرانگا کہ جتھے جتھے کو دوست بیٹھا ہے یا کھڑا ہے وہ پوری توجہ دے نال ہمتن اور سراپا گوش بن کے میرے وال متوجہ رہے۔ بار بار اٹھنا بیٹھنا نشست و برخاست اور ٹیپ ریکارڈاں والیاں دی چھیڑ چھاڑ میں اس دی اجازت نہیں دیواں گا۔ جس دوست دی ٹیپ ریکارڈ ساتھ نہ دے وے او اس نو بند کر دے وے، صبح اپنے دوسرے دوست کولوں کیسٹ حاصل کر لے وے تاکہ تمام دی بے مزگی دا سبب نہ بنے اور اس پاکیزہ اجتماع وچ کسے قسم دی بے لطفی پیدا نہ ہوئے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے دے نازل ہون دا پس منظر تہے منظر اور پیش منظر اے کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ گج وج کے تے پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ اہل حدیثو، تہاڈا عظیم الشان اجتماع ہے۔ اج درود پاک دی اس طرح چھل پی جائے جویں سمندر وچ پانی دی چھل پیندی ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم۔ اب آئی اینو مار دیو کی کو کیڑا ہی ہے نا۔ انا للہ و انا۔ اہل حدیثاں دے متعلق سنیا ہے کہ اے شیراں کولوں تے چیتیاں کولوں بھی نہیں ڈر دے، لیکن ہرون آباد دے اہل حدیثاں دا پتہ نہیں سی مینوں، اے کیڑیاں کولوں پہ ڈر دے۔ انا للہ و انا۔ اچھا، اللہ تانوں کتاب و سنت دا شیر بنا۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 6 ہجری دے اندر ایک خواب آیا۔ توجہ میری طرف رہے۔ خواب کی دیکھیا کہ میں اپنے ساتھیاں دے نال مکے پہنچے ہاں، اللہ تانوں بھی پہنچائے۔ بیت اللہ دا طواف کر رہا، رج رج کے زمزم پی رہا، صفا مروہ تے پھیرے مار رہا۔ یہ خواب آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
اس خواب نو صبح دم اپنے صحابہ دے سامنے بیان فرمایا. او صحابہ رضی اللہ عنہم اجمعین جنہاں نو 6 سال دا مدید تے طویل عرصہ بیت اللہ دی زیارت تو تڑپیاں گزر گیا. جدو انہاں نے خواب سنیا انہاں دا شوق زیارت بڑھیا، انہاں دا اشتیاق بڑھیا تے نال نال انہاں نو اس بات دا اعتماد کامل اور تیقن تام سی کہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دا جیڑا خواب ہے اے ہن سچا ہو کے رہے گا. اسی بیت اللہ دی زیارت کر کے ہی رواں. جیڑا اس وقت دے صحابیاں دا عقیدہ ہے او ہوئی اج دے وہابیاں دا عقیدہ ہے کہ نبی دا خواب سچا ہوندا ہے. بولو نبی دا خواب سچا ہوندا ہے. میرا جی کردا ہے کہ میں تانوں اج کثرت دے نال اللہ دا قرآن سناؤں. اپنے کلیجے ٹھار لیا جے، قرآن دے نور نال اپنے سینے اج منور کر لیا جے اور قرآن دی خوشبو نال اپنے دماغ معطر کر لیا جے تے میں گناہگار واسطے کو دعا بھی فرما دیا جے. آ دیکھو نا ایک نبی دا خواب سن لو. میں کئی خواب سنا دیا. اللہ میں تیرے قرآن تو سارے جہان نو کول گواواں. اے ایک نبی نو خواب آ رہا ہے، آواز آندی ہے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. اے ابا جی میں خواب تکیا 11 ستارے ایک چند تے ایک سورج مینوں سجدہ پہ کر دے. خواب آیا نبی نو، عرشاں والے نو جد منظور ہویا او پاویں 40 سال دے بعد جا کے شرمندہ تعبیر ہویا. اس نبی نو جیڑا خواب آیا وہ ایک ویلے سچا ہو کے رہا. بولو سچا اجے نہیں سمجھے. میں اج چوتھے گیئر تے چلدیاں جانا تے راہ وچ جیڑیاں نگیاں نگیاں سٹیشنیاں ہونیاں نے اوتھے چھوٹی چھوٹی بریک لاندیاں لاندیاں میں اپنی منزل تک پہنچنا اور انشاءاللہ الرحمن اج عظمت صحابہ دا چنڈا لہرا کے رہنا. اور گج وج کے ذرا تسی بھی رہا جے ہوشیار رہا جے تے بیدار رہا جے. تواڈے نالوں او ٹبر دے وینا دا بہتا آواز ہے تے تواڈے نعرے دا گھٹ آواز ہے. میرے بھائیوں میں دسنا یہ چاہنا آ ویکھ لے اے بھی ایک نبی دا خواب. اے سپارہ 12واں سی، اے سپارہ 23واں نکل آیا. صدقے جاواں میں قرآن تو ایک نبی نو خواب آ رہا ہے. آواز آندی ہے
اللہ فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ پترا میں تینو خواب وچ ویکھیا کہ ذبح پیا کرنا۔ اچھا ابا جی جے تساں خواب یہی دیکھیا تے فانظر ماذا ترى، جو دیکھیا جے او کر گزرو۔ اچھا بیٹے میں تے پھر اس خواب نو شرمندہ تعبیر بنانا ہے، مینو آرڈر جو ہو گیا ہے۔ تے بیٹا آندا ابا جی افعل ما تؤمر۔ ہائے ہائے اللہ اولاد دے وے تے جی فرما بردار دے۔ افعل ما تؤمر، ابا جی جے رب نے میری قربانی منگی ہے تے میں حاضر ہاں، میرے گلے تے چھری چلا دیو۔ افعل ما تؤمر، تے پترا کوئی بے صبری تے نہیں کریں گا؟ تے جواب دیندے نے ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ابا جی میں نبی دا بیٹا ہاں، ابا جی میں نبی دا فرزند ہاں تے رب دے کاغذات وچ نبی ہون والا ہے۔ اے ابا جی نبیاں دا مشن اے، نبیاں دی تعلیم اے کہ نبی قربانیاں دین لگے تے دے کے وین نہیں پاندے، سینہ کوبیاں نہیں کر دے، گریبان چاک نہیں کر دے، بے صبریاں نہیں کر دے، صبر دا دامن ہاتھاں وچوں نہیں چھڑ دے۔ ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ویکھیا پیغمبر نو خواب آیا نا کہ ہن نبی کوشش کر رہا ہے، عرشاں والے نے قبول کر لیے قربانی۔ آواز کی آندی ہے؟ آواز آندی ہے فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا۔ قرآن سن لے ذرا، قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین۔ سونیا تیرا خواب اساں سچا کر وکھایا، وہ اے خواب آیا تے وہ خواب آیا،
آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جیڑا 6 ہجری چ خواب آیا ہے وہ بھی قرآن نے نقل فرمایا ہے۔ پروانیوں ذرا سنتے لو نا، آواز آندی ہے لقد صدق اللہ رسول الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام ان شاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ البتہ تحقیق سچا کر دکھایا اللہ پاک نے اپنے پیغمبر علیہ السلام دے خواب نو، اور کی خواب آیا؟ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون۔ البتہ ضرور تسی مسجد حرام وچ داخل ہو کے ہی رہو گے، اللہ نے چاہیا تے تہاڈا داخلہ ہو کے ہی رہے گا۔ فرمایا آمنین امن والے، محلقین رؤوسکم ومقصرین اپنے سراں نوں مڈاندے ہوئے یا کتراندے ہوئے، لا تخافون تانوں کسے قسم دا خوف و خطر نہیں ہوئے گا۔ میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام اے خواب آوندا، آپ 1400 صحابہ نوں لے کے تے تر پیندے نے مدینہ منورہ چو چند میل دے فاصلے تے، جتھے اج بیر علی ہے، اینوں ذوالحلیفہ کہیا جاندا سی۔ ایتھے پہنچدے نے تے عمرے دی نیت تے عمرے دے احرام بن لیندے نے، احرام بن کے تے اے قافلہ قدوسیاں دا جیڑا 1400-1500 افراد تے مشتمل ہے، اے چلدے منزل با منزل سفر طے کردے پہنچ جاندے نے جتھے مقام حدیبیہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی اٹھنی جدو میدان حدیبیہ چ پہنچ دیئے اپنے آپ بیٹھ جاندی ہے۔ صحابہ نے اٹھان دی کوشش کی تھی، سمجھیا اڑ گئی ہے یا تھک گئی ہے، تے آپ دی اٹھنی نہیں اٹھ دی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، او میری او پروانے او میری اٹھنی تھکی بھی نہیں اڑی بھی نہیں، قد حبسہا حابس الفیل، اس اٹھنی نو اس ذات نے بین دا حکم دے دیتا جنہیں ہاتھیاں دے لشکر نو بین دا حکم دیتا سی، اپنی بیٹھی رب نے حکم دے دیتا۔ ایتھے اتر گئے نے، اگوں مکیوں اطلاع آ جاندی ہے کہ مکے دے کافراں نے فیصلہ کر لیا کہ محمد صلی اللہ علیہ وسلم تے او دے ساتھیاں نو مکے تے داخل نہیں ہون دینا۔ میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں نہ مشورہ کردے نے کہ کسے بندے نو بھیجیا جائے مکے، انہاں کافراں نو دسیا جائے اسی لڑن دے ارادے تے نہیں آئے، اساں تے حرام بننے نے، جے لڑن دا کوئی پروگرام ہوندا، جے جنگ دا ارادہ ہوندا، اسی مسلح ہو کے آندے، آلات جنگ نہ لیس ہو کے آندے، اسی تے بیت اللہ دی زیارت واسطے آئے ہاں، کیڑا بندہ بھیجیا جائے؟ گفتو شنید ہوئی، کافی غور و خوض ہویا، ایک کرا نکلیا تے میرے پیارے عثمان دے نہ نکلے۔ سونیا اپنے پیارے عثمان نو بھیج دیتا جائے، اے جناب عثمان کہو رضی اللہ تعالی
عنہ نو میرے مصطفیٰ علیہ السلام نے اپنا سفیر بنا کے مکے والیاں دی طرف بھیج دیتا ہے۔ ہن میں ایک گل چلدا تواڈے کو ایتھے پوچھنا چاہنا، اہل انصاف آئے ہو، اہل خرد آئے ہو، اہل سمجھ آئے ہو، اہل توحید آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل سنت آئے ہو، اہل دیانت آئے ہو، اہل امانت آئے ہو، اہل انصاف تے اہل حق دا اجتماع ہے۔ اور رب دا واسطہ دے کے میں جواب لینا چاہنا کہ کوئی حکمران اپنے دشمن نو اپنا سفیر بناندا، بولو تے صحیح، اور کوئی حکمران اپنے مخالف تے دشمن نو اپنا وزیر تے اپنا سفیر بناندا۔ جے حضرت عثمان جامع القرآن ابن عفان اور شہید اسلام تے شہید مدینہ داماد مصطفیٰ رضی اللہ تعالی عنہ جے میرے مصطفیٰ علیہ السلام دے دشمن ہوندے تے نال لے کے کیوں تر دے تے پھر سفیر کیوں بنا دے؟ اور دشمن نو میرا مصطفیٰ اپنیاں بیٹیاں نکاح وچ کیوں دیندا؟ میرے بھائی یہ سفیر بنا کے مکے بھیجے، مکے والے چودھری اگے دیکھ دے نے کہ عثمان لگے ہوندے نے، آندے نے جم آ عثمان تو سر اکھاں اتے آ کے تے بیت اللہ دا طواف کر، زمزم دا رج رج پانی پی، پر سن لے تیرے محمد نو اسا مکے تے داخل نہیں ہون دینا۔ تے پروانیو ذرا جواب سن لو تے دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے منقش کر لو۔ میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے مکے والے ہو یہ کیویں ہو سکتا؟ بیت اللہ دا طواف تے طواف ہی ہے، بیت اللہ دا طواف تے سعادت ہے، بیت اللہ دا جڑا طواف ہے عبادت ہے، بیت اللہ دا جڑا طواف ہے رحمت ہے۔ لیکن سن لو میں بیت اللہ دا طواف تے ایسے عبادت نو بھی اس وقت تک کرنے واسطے تیار نہیں جب تک میرے مصطفیٰ علیہ السلام آ کے بیت اللہ دا طواف نہیں کرنگے۔ اور عثمان اپنے مصطفیٰ دے بغیر بیت اللہ دا طواف کرنے واسطے بھی تیار نہیں۔ میرے بھائی ایتھے ہور چم گوئیاں ہوئیاں، کسے نے اطلاع کر دیتی کہ عثمان تواڈے نو مکے والیا شہید کر دیتا ہے۔ خبر میتھوں چلدی بیت اللہ تو 17 کلومیٹر دا فاصلہ ہے۔ جداں دے پیر علیہ السلام نو کوئی پتہ نہیں، افواہ مل دیئے، افواہ پہنچ دیئے، آپ سارے صحابہ نو جمع کر دے میں ادھر جمع ہوئے نے، ادھر کافران دا سفیر بھی آ جاندا ہے۔ وہ عروہ جا تو بھی حدیبیہ دے میدان میں جا کے پتہ پہ لیا کہ محمد تے او دے صحابہ کس حال وچ نے صلی اللہ علیہ وسلم۔ یہ کافران دا سفیر بھی آیا آ کے حدیبیہ دے میدان وچ منظر تکدا، پروانیوں سارے طرح میرے وقت تکدے رہنا اور ٹیپ ریکارڈا والے صحیح طرح ریکارڈ کرنا۔ یہ زانی تے چلے جانا میرے جان دے بعد اج دا پیغام جیڑا گلی گلی پہنچ جائے، نگری نگری پہنچ جائے، بستی بستی پہنچ جائے، اور آبادیاں چ پہنچ یزدان شہید میڈیا تاکہ ہر سمت عظمت صحابہ دا ڈنکا کھڑک جائے، مسلک اہل حدیث دا چرچا ہو جائے۔ پروانیوں آیا کافران دا سفیر آ کے تکدا کی ہے کہ آفتاب نبوت جلوہ افروز نے تے 1400 صحابہ دا جم گٹائے، یہ تکدا کی ہے؟ ہائے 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 تکدا ذرا ویکھو، وہ ادب ہی سکھ لو۔ اللہ ذوالجلال دی قسمیں ادب تے چلی آئی ہے تے اہل حدیثاں تو چلے آئے۔
کی دیکھدا؟ بخاری شریف دے الفاظ نے، جدو آمنہ دے لال علیہ السلام تھک دینے تے صحابہ تھک دی چھٹ زمین تے نہیں پہن دیندے، تے جدو میرے مصطفیٰ علیہ السلام وضو کر دینے صحابہ وضو دے پانی دے قطرے زمین تے نہیں ڈگن دیندے، تے جدو میرے آقا علیہ السلام گفتگو فرماندے نے سناٹا طاری ہو جاندا، اے سارے حالات دا جائزہ لیندا تے واپس مکے جاندا۔ مکے تے چودھری اگے منتظر نے، عروا کیویں آیا کی ڈیریاں تے رپورٹاں لے کے آیا، تے جیڑا جواب دیندا وہ آبے ذر نہ لکھن دے قابل ہے۔ آندا کہے عروا زگبی قریشانو جاگے، کہے عروا زگبی قریشانو جاگے، میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا، زمانے ایسی مثالی نہیں ملتی، زمانے ایسی مثالی نہیں ملتی، جویں میں محمد دے یارانو ڈٹھا۔ اور کی ویکھ کے آیا؟ آندا وضو قطرے گردے او پج پج کے پکڑن، وضو قطرے گردے او پج پج کے پکڑن، محبت نال مردے رخسارانو ڈٹھا، گرے تھک دی ایک چھٹ نازمی ہوتے، میں ایسا کبھی بھی پیارا نہ ڈٹھا۔ اور میرے بھائی ادھر خبریں پہنچیاں نے کہ تواڈے پیارے عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ میرے آقا علیہ السلام ایک درخت تھلے بہ جاندے نے، سارے صحابہ نو آواز دیتی جاندی ہے، فرمایا او میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دے متعلق خبراں آئیاں نے شہید کر دیتے گئے نے، بیعت کرو، جب تک بدلہ نہیں چکا لواں گے واپس نہیں جاواں گے۔ بیعت کیتی جا رہی ہے، میرے وال دیکھو نا، ہاتھ مصطفیٰ دا اتے ہاتھ صدیق دا ہوندا، ہاتھ میرے مصطفیٰ دا اتے ہاتھ میرے فاروق دا ہوندا، ہاتھ میرے مصطفیٰ دا اتے ہاتھ میرے علی المرتضیٰ دا ہوندا، دوجیاں تیجیاں دا ہاتھ ہوندا۔ 1414 ہی بیعت کر دینے تے جدوں بیعت ہو جاندی ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اور اطلاع تے آئی ہے، پتہ نہیں ہن عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکے دے وچ شہید کر دیتے گئے نے یا زندہ نے، جے شہید کر دیتے گئے نے انہاں دا معاملہ رب دے نال ہے، تے جے زندہ نے تے آ ہاتھ میرا آ ہاتھ عثمان دا، میں عثمان والوں اپنے ہاتھ نہ بیعت لینا وا۔ اور میرے بھائی میں تواڈے کو ایک ہور بھی جواب لینا چاہنا وا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا کہ جد ہاتھ نو میرا مصطفیٰ اپنا ہاتھ کہہ دے وے، اور میں پوچھنا وا نبی دا ہاتھ دوزخ وچ جا سکدا ہے؟ بولو تے صحیح، پیغمبر دا ہاتھ دوزخ وچ جا سکدا ہے؟ اور دیکھ لے ذرا میرے مصطفیٰ نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ گردان دیتا، اور جیڑا ہاتھ مصطفیٰ دا ہوے اللہ ذوالجلال دی قسم ہے سارا جہان تے جا سکدا ہے، مصطفیٰ دا ہاتھ دوزخ وچ نہیں جا سکتا۔ پروانیو محرم دا مہینہ گزر رہا ہے، اور اس مہینے میں تساں نے بہت کچھ سنیا اور بہت کچھ تساں برداشت کیتا۔ سنو، یزدانی آج 10 محرم ہی بیان کرے گا تو 1 محرم ہی بیان کرے گا، اور میں محرم وچ بھی لے آواں گا تے تانوں ذوالحجہ وچ بھی پہنچاواں گا۔ سن لو، میں شہیداں دی شہادت دا قائل ہاں، اور اہل حدیث کربلا دے شہیداں دی شہادت نو مندے نے، انہاں دی عظمت نو مندے نے، اور پیارے حسین میرے سر دے تاج نے۔
حسین میرے سر دے تاج نے، پر سن لے جے حضرت حسین میرا سجا ہاتھ نے تے جناب حضرت حسن میرا کھبا ہاتھ نے، اور جے حضرت حسن میرا کھبا ہاتھ نے تے علی المرتضی میرا سجا ہاتھ نے۔ اور سن لے پھر ادھر بھی ذرا نوٹ کر لے، اس طرح جے حضرت حسین کھبا ہاتھ نے، ابو بکر صدیق میرا سجا ہاتھ نے، جے حضرت حسن میرا کھبا ہاتھ نے، فاروق اعظم میرا سجا ہاتھ نے، اور جے حضرت علی میرا کھبا ہاتھ نے، پیارے عثمان میرا سجا ہاتھ نے، جے فاطمہ الزہرا میرا سر دا تاج ہے تے عائشہ صدیقہ بھی میرے سر دا تاج ہے۔ اہل حدیث کسے دی بھی بے ادبی برداشت کرنگے، گج کے بولو کرنگے۔ اور سنو ہن بریلوی کو ہوئے، دیوبندی ہوئے، اہل حدیث ہوئے، میں پوچھنا اے حضرت حسین دی بے ادبی کر سکتے نے؟ ڈر کے بول دیو تسی، میرے آیا نہ ڈریا کرو، اور بولو بریلوی ہوئے، دیوبندی ہوئے، اہل حدیث ہوئے، اے حضرت حسین دی بے ادبی کر سکتے نے؟ حضرت حسن دی کر سکتے نے؟ فاطمہ الزہرا دی کر سکتے نے؟ حیدر کرار دی کر سکتے نے؟ بے ادبی جدو ہونی ہے ادھروں ہونی، سمجھ گئے ہو؟ جدو تبرہ ہونا ہے ادھروں ہونا، جدو کیچڑ اچھالیا جانا ہے ادھروں ہونا، جدو گالی گلوچ ہوئے گی اس پاسے ہوئے گی۔ صدیق و فاروق تے جس وقت تنقید تے تنقید ہوئے گی اس کرو ہوئے گی۔ اور سن لو اہل حدیث اپنی جانا تے دے سکتے نے، پر کعبہ دے رب دی قسم صدیق تے فاروق دی شان وچ آنچ برداشت نہیں کرنا گے۔ ہارون آباد دے بریلویو دیوبندیو، خدا واسطے اس مسئلے چ کٹھے ہو جائیے۔ اور میرا صدیق تے ساڈا تہاڈا سانجھ ہے، فاروق میرا تہاڈا سانجھ ہے، اور عثمان میرا تہاڈا سانجھ ہے، اما عائشہ صدیقہ میری تہاڈی سانجھ ہی ہے۔ اے رفع جدین چالیے ساتے دے مسئلے پھر نبیڑ لواں گے۔ اج ویلا کہ سپاہی ٹولے دے کولوں انہاں صحابہ دی عظمت داغدار ہو رہی ہے، اوہدا تحفظ کر لئیے۔ بریلویو تسی اگے لگ جاؤ، یزدانی پیچھے لگن واسطے تیار ہے۔ اور خدا دی قسم ہے اگر دیوبندی بریلوی اہل حدیث کٹھے ہو جان، انہاں دے اسی چھوٹے پا کے رکھ دیں۔ کسی نو اجازت نہیں دیتی جائے گی کہ پاکستان کے اندر سنو کوئی تھانے دار بیوی دی بے عزتی برداشت کردہ، کوئی ڈی ایس پی اپنے سارے دی بے عزتی برداشت کردہ، اور کوئی ایس پی اپنے دوست دی بے عزتی برداشت کردہ، اور کوئی گورنر، کوئی چیف منسٹر اور کوئی پرائم منسٹر اپنے سوریاں نو گالیاں برداشت کردہ یا اللہ
مولانا عن المؤمنین عن المؤمنین، سامنے والے ادھر والے ادھر والے تے باہر والے تے اندر والے عن المؤمنین عن المؤمنین۔ ہارون آبادیو جڑے 1400 میدان حدیبیہ چاہے نے رب سرٹیفکیٹ دے رہا ہے سارے ایمان والے نے، جنہ دے ایمان دا رب سرٹیفکیٹ دے انہاں دے ایمان وچ جڑا اج شک کردا او دا اپنا مشکوک ہے۔ بولو دا اپنا مشکوک، او دا اپنا مشکوک ہے۔ اجے نہیں سمجھے اگے ذرا آؤ نا، میرا جی کردا میں قرآن سناواں، تہاڈا بھی سنتے جی کردا کہ نہیں؟ لو سنتے جانا، ایمان دی گل کتھوں کتھوں سناواں تے رضائے خدا دی گل کتھوں کتھوں میں سناواں۔ سارا قرآن تے بھریا پیا، ویکھ لے ذرا قرآن دا دریا معجزہ نے تے تلاتم خیزے آواز آتی ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ انہاں دے سینے منور فرما، اللہ نبی دے یاراں دا انہاں نو سچا یار بنا۔ اجے نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا میں ایک ہور ذرا مقام سنا دیاں، محبت پیار نہ سن لا، آواز پئی آندی اللہ فرماندے نے الطائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اجے نہیں سمجھ آئی تے میرا جی کردا میں کو ہور مقام سنا دیواں، اور پروانیوں رب دا قرآن سن لو تے کلیجے ٹھار لو۔ آواز آندی ہے الذین آمنوا، سپارہ 10واں، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ اجے نہیں جے سمجھ آئی کہ میرا جی کردا میں قرآن پاک دا ایک ہور مقام تہاڈی خدمت دے اندر پیش کر دیواں۔ آواز آندی ہے انما المؤمنون، سبحان اللہ سبحان اللہ، یہ سپارہ نکل آیا چھپیاں، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ واولئک هم الصادقون۔
ترجمہ سننا، ترجمہ سن لو، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ، یقیناً ایمان والے وہ لوگ نے جڑے اللہ تے او دے رسول تے ایمان لے آئے، ثم لم یرتابوا، پھر کسے وقت بھی وہ شک وچ مبتلا نہیں ہوئے۔ اللہ فرماندے نے وجاہدوا باموالہم وانفسہم، انہاں اپنی جاناں تے مالاں نال رب دی راہ وچ جہاد بھی کیتے۔ آواز آندی ہے اولئک ھم الصادقون، اللہ فرماتے ہیں وہ سارے ہی سچے، بولو نبی دے صحابہ سارے ہی، جیڑا نہ بولے وہ جھوٹا جے، نبی دے صحابہ سارے ہی۔ اور اجے پروانیوں نہیں سمجھے، ایک اور مقام سناواں، آواز آندی اللہ فرماندے نے وَاعْلَمُوا، ہائے ہائے، وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الراشدون۔ ترجمہ سننا، ترجمہ سننا، جتھوں میرا مقصود حل ہوندا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اور نبی دیو یارو تے صحابیو، اللہ نے تواڈے واسطے ایمان نو پسند کر لیا ہے، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، تے ایمان دے نور نہ تواڈے دلاں نو مزین کر دیتا ہے، وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ والعصیان۔ ہارون بادیا خدا دا واسطہ ادھر دھیان نہ قرآن سن لے، وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اللہ نے نبی دے صحابہ واسطے کفر نو نہ پسند کر لیا، فسق نو نہ پسند کر لیا، والعصیان نافرمانی نو نہ پسند کر لیا۔ اولئک ھم الراشدون، اوتھے آکھیا صادقون، ایتھے آکھیا راشدون، نبی دے صحابہ صادقون، نبی دے صحابہ راشدون، نبی دے صحابہ مومنون، نبی دے صحابہ مومنون۔ اور جڑی میں اگے آیت پڑھی ہے نا، نبی دے صحابہ تائبون، نبی دے صحابہ عابدون، نبی دے صحابہ حامدون، نبی دے صحابہ ساہون، نبی دے صحابہ راکعون، نبی دے صحابہ ساجدون، نبی دے صحابہ آمرون بالمعروف، نبی دے صحابہ وَنَّهُونَ عَنِ الْمُنکر، تے نبی دے صحابہ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ۔ اجے نہیں سمجھے کہ میرا جی کردا ہے کو اور مقام سناوا، کہ تے آواز آندی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد الرسول اللہ والذین معہ، والذین معہ، ہائے قرآن میں قربان جاواں، ایک ایک لفظ وال غور کرنا، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم
عنهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ اللہ فرماندے نے محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم والذین معہ اللہ تیرے نبی دے یار جتھے جتھے ستے نے کروڑا رحمتاں دی برخا نازل فرما۔ والذین معہ او لوگ جڑے نبی دے ساتھی نے، اللہ تو ہمیں ساتھی بنائے۔ نبی دے جڑے ساتھی نے، نبی دے جڑے صحابی نے، اور سننا ایک تیرے ساتھی نے، ایک مولانا دے ساتھی نے، ایک ملنگ دے ساتھی نے، ایک ذاکر دے ساتھی نے، ایک پنگی دے ساتھی نے، ایک چرسی شرابی دے ساتھی نے، ایک یزدانی دے ساتھی نے، ایک نورانی دے ساتھی نے، ایک گورنر دے ساتھی نے، ایک ضیاء الحق دے ساتھی نے۔ انہاں دے ساتھی چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے، میرے ساتھی چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے، اور ملنگ دے ساتھی چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے، مولوی دے ساتھی چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے، گورنر دے ساتھی چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے، ضیاء الحق دے ساتھی چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے، پر اس کتاب دے اتارن والے دی قسم ہے آمنہ دے لال دے ساتھی چنگے ہی ہو سکتے نے، مندے نہیں ہو سکتے۔ نبی دے ساتھی مندے ہو سکتے، گج کے بولو ہو سکتے، نبی دے ساتھی مندے ہو سکتے۔ اصل نسبت ہوئی ہے تے میرے مصطفیٰ تے ہوئی، نسبت ہوئی ہے تے میرے گل تے اتھے ہی بندی ہے۔ ویکھنا ذرا میرے وال، ایک کو کاغذ ہے جدے تے نوائے وقت چھپدا ہے، ایک کو کاغذ ہے جدے تے جنگ چھپدا ہے، ایک کو کاغذ ہے جدے تے امروز چھپدا ہے، ارے ایک او کاغذ ہے جدے تے تواڈے جلسے دا اشتہار چھپدا ہے، اور ایک کو کاغذ ہے جدے چ پڑیاں بن کے تماکو بن کے لے جاندے ہو۔ ہائے تے صدقے جاواں ایک آ کاغذ ہے جدے تے قرآن چھپدا ہے تے نوائے وقت والا بھی کاغذ ہے، تے مشرق والا بھی کاغذ ہے، تے اشتہار والا بھی کاغذ، دکانوں تے دنیا کے لفافے پڑیاں بندیاں نے وہ بھی کاغذ، جدے تے الجبرا چھپدا ہے وہ بھی کاغذ، جدے تے سائنس چھپدی ہے وہ بھی کاغذ، جدے تے ریاضی چھپدی ہے وہ بھی کاغذ، جدے تے فقہ چھپدی ہے وہ بھی کاغذ، اور قربان جاواں جدے تے قرآن چھپدا ہے یہ بھی کاغذ۔ وہ کاغذ ہو رہے، وہ کاغذ ہو رہے، وہ دی قدر ہو رہے، وہ دی قیمت ہو رہے، پر ایس کاغذ دی شان ہو رہے ہے تے بھی کاغذ، پر یہ دی نسبت قرآن والے بولو، اس کاغذ دی نسبت یہ دی نسبت قرآن والے ویکھ لے ہے تے تو بھی ہے، تو بھی ہے، اسی بھی ہیں، یہ بھی نے سارے ہیں، پر ابو بکر صدیق ہے، میرا فاروق فاروق ہے، عثمان میرا عثمان ہے، علی میرا علی ہے، یہ رضی اللہ تعالی عنہم اجمعین اس واسطے بنے کہ نسبت مصطفیٰ والے، نسبت انہاں دی مصطفیٰ، جنت دے سرٹیفکیٹ دنیا تے چلدیاں پھردیاں ملے۔ ایسے نسبت دی دساں لاج کیویں رکھی گئی؟ ہائے ہائے، ایک سفینہ صحابی ہے جنگل چپڑیا، کتنے اپڑیا؟ جنگل، آندا لشکر تو بچھڑ گیا تے جنگل چ چلا گیا، سنو کیڑیاں کو ڈرنے والے ہو، آندا میں جدو جنگل چ قدم رکھیا، آہا سبحان اللہ، سبحان
اہل حدیثوں تو اہل حدیث ہونا تانوں مبارک ہو آج ویکھو اس وقت دے اہل حدیث جنگل تے قدم رکھیا تے جنگل دا شیر دار دا چنگار دا آ رہا جدو میرے قریب آیا نا تے مشکات دے لفظ نے مولانا مشکات دے قریب آیا تے فرماندے نے اور جنگل دیا شیرا اکھاں کھول کے تک لے تے کن کھول کے سن لے انا صاحب رسول اللہ انا صاحب رسول اللہ او جنگل دیا شیرا کن کھول کے سن لے میں تے مدنی سرکار دا غلام ہاں میں تے مصطفیٰ دا صحابی ہاں اے سفینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جدوں میری زبان تو شیر اے گل سندا جیڑا کھان آیا جیڑا میرے تے حملہ آور بن کے آیا وہ کدی میرے اگے ہوندا کدی میرے پیچھے ہوندا دو محلاندا کدی سجے ہوندا کدی میرے کھبے ہوندا اور میریاں نوکریاں چاکریاں کردا اور سارے جنگل وچ میریاں پاسبانیاں کردا میرے دفاع کردا جا رہا ہے جدوں جنگل دی سرحد ہوندی ہے فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے جنگل دا شیر مینوں انج ودیا کردا جویں مہمان نوں میزبان ودیا کردے نے ایک گل تے بھی دسنی چاہتا وا کہ نبی دے صحابی دی عظمت نہیں ہے نبی دے صحابی دی شان نہیں ہے نبی دے صحابی دا احترام ہے کہ جنگل دے درندے بھی اودی عزت کرتے ہیں جنگل دے درندے بھی اودی پر پاکستان دے بکواسی بکواس کرتے ہیں پاکستان دے سبائی تباہے کرتے ہیں پاکستان دے رافضی گالیاں کرتے ہیں اور جنگل دے درندے تے ادب کرتے ہیں تسی تبرے کرتے ہو اہل حدیث یہ دی اجازت دیں گے یہ ہے ادب صحابی تے نسبت صحابی بابا جی آندے نے اللہ انہاں دی قبر منور فرما فرماندے نے جس دم شیر اٹھایا پنجا اور جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ گائی تے میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی تے وا سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو گت قدماں دے والا آیا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی اور جلدی سر قدماں وچ سٹیا جویں مرید سلامی آواز آندی ہے والذین معہ او لوگ جڑے نبی دے ساتھی نے رب انہاں دے چرچے کردا اللہ تذکرے کردا کتے انہاں دے ایمان دا تذکرہ کتے انہاں دے اسلام دا تذکرہ کتے انہاں دی نماز دا تذکرہ کتے انہاں دے روزے دا تذکرہ کتے انہاں دے حج دا تذکرہ کتے انہاں دے عمرے دا تذکرہ کتے انہاں دے صدقات دا تذکرہ کتے انہاں دی خیرات دا تذکرہ کتے انہاں دے جہاد دا تذکرہ کتے انہاں دے غزوات دا تذکرہ اور کتے میرے بھائی انہاں دے چلن دا تذکرہ کتے انہاں دے پھرن دا تذکرہ کتے اٹھن دا تذکرہ کتے بیٹھن دا تذکرہ کتے انفاق دا تذکرہ کتے شہادت دا تذکرہ کتے زندگی دا تذکرہ کتے موت دا تذکرہ سارا قرآن پڑھیا تے نبی دے صحابہ دی شان نہ پڑھے والذین معہ اللہ تانوں نبی دے ساتھیاں دا ساتھی بنا ہے جڑے نبی دے ساتھی دساں کدا ذکر کرا ایک ساتھی آئی جدا نام صدیق رضی اللہ تعالی
ਸੰਗਤ ਐਸੀ ਮਿਲੀ ਹੈ ਕੋ ਕਿਆਮਤ ਤੱਕ ਪਿੱਟਦਾ ਰਹੇ ਉਸ ਜੋੜੀ ਨੂੰ ਤੋੜ ਸਕਦਾ ਜਿਹੜੀਆਂ ਜੋੜੀਆਂ ਰੱਬ ਮਿਲਾ ਦੇਵੇ ਕੋਈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਫਿਰਦਾ ਰਹੇ ਉਹਨਾਂ ਜੋੜੀਆਂ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਤੋੜ ਸਕਦਾ ਨਾ ਤੜਵਾ ਸਕਦਾ سونا سن سن ذرا اتنے کیڑے کو پہ ڈرتے ہیں حق و صداقت کی نشانی ہاں جی سن لے انہوں دی دوستی دا مصاحبت دا محبت دا سنگت دا یاری دا رفاقت دا قرآن تذکرہ کر رہا ہے الا تنصروہ فقد نصرہ اللہ ہائے ہائے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ فرماندے نے آوے جدو تساں مدد نہ کیتی رب دی مدد کیتی فرمایا کافراں نے کٹ دیتا سان یسنئی نے اور دوسرے مشن اور دوسرا سی دعاں از ہما فل غار جدوں غار وچ سی از یقول لصاحبہ جدوں دوویں غار وچ سن از یقول لصاحبہ قرآن سو جتھے بھی آوے قرآن سو حجرے وچ تے قرآن سو جے امام باڑے وچ قرآن سو جتھے بھی چوراہے تے رستے تے قرآن سو از یقول لصاحبہ کہو سبحان اللہ اذ یقول لصاحبہ اذ یقول لصاحبہ ہارون آبادیو اذ یقول لصاحبہ جدوں نبی اپنے دشمن نو آندا سی ترجمہ صحیح ہے کیڑا ہی لڑ گیا جے بولو ترجمہ صحیح ہے اذ یقول لصاحبہ جدوں نبی اپنے دشمن نو آندا سی یہی ترجمہ اذ یقول لصاحبہ کرو ترجمہ کرو ترجمہ کرو ترجمہ اگر کوئی اپنے پیو دا اپنا ترجمہ دسے مینوں ادا کی مان اذ یقول لصاحبہ یا تے قرآن وچوں لفظ کڈ کے وکھا یا سینے وچوں صدیق دی عداوت کڈ کے وکھا اللہ ذوالجلال دی قسمیں کوئی ایمان دا لال قیامت دیاں کندا تک قرآن دی الفاظ کڈ سکدا بولو بدل سکدا نہیں بدل سکدا تے ایدا قصور ہے کہ سینے چ عداوت صدیق دی رکھی ہے اس واسطے نو لتر پیندے رہن گے مکے وجدے رہن گے بلیڈ وجدے رہن گے وجدیاں رہن گیاں لتر پیندے رہن گے سینہ کو بیاں کرتا رہے گا جس سینے چ ابو بکر دی دعوت ہوئے جس سینے چ فاروق دشمنی ہوئے جس سینے چ عثمان ہوئے جے سینے چ میرے ایسا صدیقہ دا کینہ ہوئے اور سینہ اس لے کے کہ انہوں مکے پیندے رہن چھتر وجدے رہن چھتر چھتر
مکے ایک مینوں آندا ہے ویکھا اتنا پیار ہے ایڈے مکے مار دے نے پیڑ نہیں ہوندی میں آکھیا مکا بھی اپنا سینہ بھی مکا بھی اپنا تے سینہ بھی اب پتہ تے تد لگدا سینہ تیرا ہوے مکا ہی دا ہوے ویکھاں گے پانی منگنا کہ نہیں سانو مکا مارن دے ہورا پیڑ ہوندی ہے کہ نہیں سب جھوٹ ہے اچھی بولو سب رب نے سزا دیتی ہے مکے پیندے رہن گے جب تک صدیق دا کینا فاروق دا کینا انہاں نوں لتر پیندے ہی پیندے رہن گے انشاءاللہ آکھو انشاءاللہ پیندے رہن گے اور میرے بھائی میں دسنا چاہنا ویکھ لے آیا ساتھی آیا سبحان اللہ بولو ساتھی صدیق ساتھی آیا ہجرت دی رات ہے اور میرے علی میرے وال دیکھو میرے پیارے علی آ میری چادری لے کے میرے بستر تے سو جا اے امانتاں نہیں کافراں دیاں واپس کر کے آ گئی جتھے دشمناں دا خطرہ ہے علی نو بستر تے سوایا تے صدیق نو نال لیا اور جتھے دشمناں دا خطرہ نا جیڑی رات جان دا خطرہ علی نو آکھیا تو بستر تے چپ کر کے سو جا اٹھی نا تے صدیق خطرہ جو اج رات تو نال چل اوے عظمت ویکھ شان ویکھ میں تے علی دی وی عظمت دا قائل ہاں علی صفدر حیدر شیر ببر فاطمہ دا شوہر اور حسنین دا پتر اللہ ذو الجلال دی قسم میری اکھاں دا تارا پر میرے مصطفیٰ فرماندے نے علی بستر تے تو سو جا اج رات جان دا خطرہ جان دا خطرہ دشمناں دا خطرہ تلواراں لہرا رہی نے تو سو رو میرے صدیق تو نال آ جا جتھے خطرہ سونیا تو میرے نال نہ رہے صدقے جاواں قربان جاواں اللہ چار چفیرے دشمناں دا پیرا تے میں کیویں نکلا فرمایا محبوب اپنی مٹھی چ مٹی لا کے سٹ دے ربا انی کو مٹی چاٹ پھیرے بے ایمان کھلوتے نے کالے منہ والے انہاں ساریاں دے اکھاں وچ کیویں پے گی فرمایا تیرا کم اینی کو مٹی لے کے سٹ دے تیرا کم سٹنا تے میرا کم ساریاں دی اکھاں وچ پا کے انیاں کرنا نبی دا معجزہ اچھی بولو نبی دا اہل حدیث نبی مندے نے نبی دا معجزہ مندے نے کرامت مندے نے ولی دی کرامت مندے نے تے ولی دی ولایت مندے نے شہید دی شہادت مندے نے صحابی دی صحابیت مندے نے ایمان والے دا ایمان مندے نے آئے صاحب قرآن دی عظمت مندے نے تے رحمان دی توحید تے یکتائی مندے نے میں تینوں دساں ایویں بھلیکھے وچ نہ رہی تینوں مسلک اہل حدیث کے سے حوا بنا کے پیش کیتا ہے اللہ ذو الجلال دی قسم اٹھا کے کہنا اہل حدیث وہ ہوندا ہے جڑا رب دی توحید مننے مصطفیٰ دی اطاعت کرے صحابی دا عزت کرے اولیاء دا احترام کرے میرا قصور ہے میں آنا سارے شہر والوں تینوں چھڑا کے مکے مدینے پہنچا دے گا سارے رستیاں تو ہٹا کے صحرائے اعظم جی ٹی روڈ مدینے سے چلا دے گا اور ساریاں نسبتاں توڑا کے مصطفیٰ دی نسبت توڑا دے گا میرے بھائی آنا جا کے فیصلہ کر لیے جھگڑے مکا لیے اچھی بولو جھگڑے اج اتنے جلسے میں اہل حدیث سے آئے ہی نے دیوبندی بھی آئے ہونے نے تے بریلوی آئے ہونے اسی آئے ہیں کٹھے ہوئے ہیں تو بھی آ اور تو پٹ جایا میں ہس جاوا تو پٹ جایا میں صبر لے کے آوا تو اصول کافی فروع کافی لے کے آ میں قرآن لے کے آوا اور تو اپنا امام بارہ لے کے آ میں بیت اللہ لے کے آوا اور آ میرے بھائی تو اپنے امام لے کے آ میں محمد مصطفیٰ لے کے آوا
تے اج فیصلہ نہ کریے، بولو کریے کہ نہ؟ جھگڑے مکائیے کہ نہ؟ کربلا چ ایک بچہ بچیا، نہ کیے زین العابدین، بولو کی نہ ہے؟ سارے یاد کر لو کی نہ ہے؟ 12 امام، اور سنو ہارون آبادی ہو، اے پچھلے مہینے میں انہوں دے 8-9 امام ویخ کے آیا، 12 امام 8-9 ویخا، عراق دے دورے تے گئے سا تے اے بڑے بڑے امامہ دیا قبر اتھے، موسیٰ کاظم دی قبر بغداد وچ، اور تقی دی قبر بھی بغداد وچ، حضرت حسن عسکری دی قبر اور نقی دی قبر، تو امام غائب اور دی تھا مرہ وچ 5 ہو گئے، علی المرتضیٰ دی قبر نجف وچ، میں اتنے بھی دیکھ کے آیا، تے حضرت حسین تے انہاں دے رفقا دیاں قبراں اے کربلا وچ نے، میں وہ بھی ہن ویکھ کے آیا اس مہینے، تے کوفے گیا مسلم بن عقیل دی قبر ویکھ کے آیا، تے ہانی بن عروہ دی قبر بھی ویکھ کے آیا، میں یہ ساریاں تیریاں قبراں تک کے آیا، ساڈے بھی لگتے نے، ساڈے بھی بزرگ نے، ساڈے بھی وہ میرے بھائی سر دے تاج نے، میں دسنا یہ چاہنا وا کہ ویخ لے علی المرتضیٰ 1 نے، حضرت حسین 2 نے، حضرت حسن 3 نے، یہ 3 تے پہلے گزر چکے نے، کربلا دے وچ ایک بچہ جہاں نام ہے زین العابدین، میرے واسطے ذرا سارے دیکھو نا تے ٹیپ ریکارڈاں چ ریکارڈ کر لو، زین العابدین کربلا چ بچے نے، زین العابدین دا بیٹا امام باقر ہے، امام باقر دا بیٹا امام جعفر ہے، امام جعفر دا بیٹا موسیٰ کاظم ہے، موسیٰ کاظم دا بیٹا جڑا ہے وہ علی رضا ہے، علی رضا دا بیٹا جڑا تقی ہے، تقی دا بیٹا جڑا نقی ہے، نقی دا بیٹا حسن عسکری ہے، حسن عسکری دا بیٹا انہاں امام غائب بنایا، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اج اساں فیصلہ کرنا ہے، آ جڑا تابوت نکلیا، ذوالجناح نکلیا، گھوڑا نکلیا، چھڑیاں وجیاں نے، زین ہوئے نے، علم نکلیا، بھنگڑے پے نے، ناچ ہوئے نے، جو کچھ ہویا ہے، میں ہن تہاڈے کوئی پوچھنا چاہنا وا، کیا امام زین العابدین نے گھوڑا کڈیا؟ بولو وہ بولو تے صحیح، امام زین العابدین نے ماتم کیتا، وہ دے بیٹے امام باقر نے ماتم کیتا ہے، وہ دے بیٹے امام جعفر نے گلیاں وچ گھوڑے کڈے نے، وہ دے بیٹے علی رضا نے گھوڑے کڈے نے، وہ دے بیٹے تقی نے گھوڑے کڈے نے، وہ دے بیٹے نقی نے گھوڑے کڈے نے، وہ دے بیٹے میرے بھائی حسن عسکری نے گھوڑے کڈے نے، انہاں ماتم کیتا، وہ جانی دا اعلان ہے، اگر انہاں کولوں گھوڑے کڈنے وکھا دے میں پٹنا وکھا دے میں اج تینوں پٹ کے جاواں، تیریاں 14 نسلوں پٹ کے جاواں، تے تو آنا ایک گھوڑا، میں 50 گھوڑے کڈ کے جاواں، نال 50 کھوتے بھی کڈ کے جاواں، بھاویں مینوں کسے کمیار نہ ٹھیکہ کرنا پے، لیا انہاں تو ثابت کروا، اے ادھر سورج چڑھ جائے گا، ملا زہر دا پیالہ پی لے گا، لیکن اپنے 12 امامہ تو ماتمی جلوس سے گھوڑا کڈنا ثابت کروائے گا، یا انہاں امامہ دا نام لینا چھڑ دے، یا انہاں تو ثابت کروا دے، جے ثابت کروائے گا تو اگلے سال سب تو اگے گھوڑا میرا ہوئے گا۔ لڑائی مکدی ہے کہ نہیں؟ بولو مکدی ہے کہ نہیں؟ لے سانو پڑیا پڑایا نہیں مل رہا، 12 امامہ تو گھوڑے کڈنے وکھا دے، اگلے سال تیرے امام واڑے میں بھی آواں، نہیں تو ساری مسیح آنا پڑے گا، کوئی ایمان دا لال وکھا سکدا؟ دیکھو جھگڑے مک انتظامیہ میں الگ جکے یزدان نہیں آ رہا، یزدان میں تے جھگڑے مکان ہویا، پان نہیں آیا، نہ گھبرو، ساڈے والوں امن امان دا کوئی مسئلہ نہیں ہوئے گا، جدو ہوئے گا ادھر ہوئے گا، اسی تے مکان اس ملک دے محب اسیاں، ملک دے محب اسیاں، حاصل کرنے والے اسیاں، ساڈے بزرگاں دیاں قربانیاں نے، انہاں دے خون دی آب جاری کیتی ہے، اس ملک دیاں بنیاداں تے ہڈیاں میرے اکابر دیاں نے، اس واسطے اسی چاہنے ہیں ملک باقی رہے، ایدا تحفظ ہوئے، ایدا استحکام ہوئے، اور ایتھے نظام اسلام ہوئے۔ میرے بھائی میرے مصطفیٰ نکلے، اور بولو ہجرت دی راتی نکلے، نکلے ہن میرے واسطے تکدے رہے، اگے جا کے تے صدیق نو نال لیا، علی تو ستارے اٹھی نہ، دشمناں دا خطرہ ہے،
चादर मेरी उत्ते लीला, एक मैनू आंदा है सबाई यजदानी वेखी हिजरत दी रात नबी दी चादर अली दे कम आई। मैं आख्या ओ आई, मैं आख्या वे आखो तुसी भी आई। नबी दी चादर अली मुर्तजा दे कम आई। हाय पर मैं आख्या सजना तेरी नजर इत्थे ते पई है ते दूजी चादर ते नहीं पई। गार दे विच जाके सिद्दीक दी चादर नबी दे कम आई। गार विच जाके सिद्दीक दी चादर मेरे नबी दे कम और वो चादर भी मानना ते मैं वो चादर भी मानना। नाल गए ना ते वो पहाड़ी बड़ी उच्ची ते बड़ी कठिन, जिन्नू राह कोई नहीं, जिन्नू सड़क कोई नहीं ते जिन्नू पौड़ी कोई नहीं। मैं भी चढ़ के वेख्या अल्लाह अल्लाह मेरे महबूबा तुसी बाहर खलो जाओ, मैं अंदर जाना वा, जाके हालात दा जायजा लेना वा। अंदर गए ने मेरे सिद्दीक अंदर जदों गए ते ओ दिन शेबो फराज नू बराबर कीता, ऊंच नीच नू बराबर कीता। इधर भी खुड्डा, इधर भी सुराख, इधर भी खुड्डा। और मैं सदके जावा मेरे सिद्दीक ने अपने मोढियां तो चादर ला के पाड़ पाड़ के लीरा बना बना के सारिया खुड्डा नू बंद कीता ते दो खुड्डा बच गईयां। बोलो दो खुड्डा बच गई। हरूना बादिया मिसका शरीफ अंदर मौजूद है। उन्होंने दोवां खुडा दे अगे, उन्होंने दोवां सुराखां दे मुंहां दे अगे मेरे सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु ने अपनियां दोवें अड्डियां दे लईयां, मुतमईन हो गए। अर्जा करदे ने मेरे महबूबा अंदर तशरीफ ले आओ। आका अलैहिस्सलातु वस्सलाम अंदर तशरीफ ले आउंदे ने। ओ कुर्बान जाओ गोद सिद्दीक दी सिर मेरे मुस्तफा दा। दसो हाँ दुश्मन की गोद विच नींद आउंदी है? नहीं। किसी दाकर नूं आखो अज दी रात मेरी गोद च कढ जाए। चलो जियाउल हक नूं आखो एक रात बेनजीर की गोद विच कढ जाए, कढेगा। और मुखालिफ की गोद में नींद आती कोई नहीं, सिर रखता ही कोई नहीं। गोद सिद्दीक दी है, सिर मुस्तफा दा है। और कुर्बान जावा गोद सिद्दीक दी है। हाय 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 गोद में कुरान दा सिर पिया, सहबे कुरान दा सिर पिया, और पैगंबरे ज़मान दा सिर पिया, माए दरख्शां दा सिर पिया। नबी थका, नबी टुटा, रात दी बेदारी है, जगातरा है, सिर गोद में रख के नबी नूं नींद आ जाती। आका दी अख लग गई। बोलो नबी दी अख लग गई। उधरों दुश्मन उत्ते पहुंच गए। मक्के वाले दुश्मन गार दे सिर दे पहुंच गए। और दुश्मन बाहरों जड़े आए ने ओ सिद्दीक दे दुश्मन ते एक विचों दुश्मन काला निकले है। ओ भी आंदा मैं भी तेरा दुश्मन, क्यों तू दुश्मनी करना? आंदा है मैं नबी ते सिद्दीक नूं कट्ठियां नहीं वेख सकदा। एक दुश्मन विच ओदा मुंह काला, काला नाग निकलिया ते बाहरों दुश्मन गार दे मुंह च आ जांदे ने। मेरे भाई ये दुश्मन अंदर दा अड्डी ते डंग मारदा है। आंदा अबू बकर तेनू नबी ने कट्ठा मैनू मारा नहीं खांदा। डंग मारदा है, डंग मेरे सिद्दीक दी अड्डी ते लगदा है। हदीस पाक अंदर मौजूद है, डंग लगदा है ते मेरे सिद्दीक रजी अल्लाह तआला नो हरकत नहीं करदे ताकि पैगंबर बेदार ना होवे, आवाज न होवे। और अखां दे आंसू डुल पैंदे ने, डिगदे ने ते मुखड़ा मुस्तफा ते डिगदे ने। आंसू डिगे ते मेरे पैगंबर दी अख खुलदी है। वेखिया सिद्दीक रो रहा, और मेरे सिद्दीक क्यों रो रहा? आका की दसा, एक मूजी ने डंग मारिया है, अड्डी इंज चुक के विखा दिती है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने उस डंग ज़दा जगह दे उत्ते अपना लब ला दिता है। बोलो अपना लब ला दे तो सदके जावा। वो हुणे एक कह रहा सी ए लबो लब है, ए लबो लब है, जेड़ा खैबर विच अली दी अख ते लगा, गार विच सिद्दीक दी अड्डी ते लगा। और लबो लब जेड़ा खंदक विच मेरे जाबर दी हांडी च पै गया।
جڑا خیبر ہے جڑا خندق وچ میرے جادر دی ہانڈی جے اکھ تے لگدا ہے دکھ تر جاندا ہے، اڈی تے لگدا ہے زہر تر جاندا ہے، ہانڈی چ پیندا ہے کھانا ود جاندا ہے۔ اج دے مولوی نو آکھو تھک کے ویکھو سر سلامت جاندا ہے کہ نہیں؟ ہے تھک نبی دا وادی اس موجے نو مانتے نے، بولو اسی اس موجے نو ساڈے بابا جی اللہ انہاں دی قبر ٹھنڈی کرے فرماندے نے اہل حدیثاں تو سن سجنا جے گلا سنیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں اہل حدیثاں تو سن سجنا جے گلا سنیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چن نو چیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں ایک لیلا سوا سر دانے سی ایک لیلا سوا سر 12-1300 فوجیاں کھانے سی۔ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس